بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا آمنت بالله صدق الله العظيم۔ ایک فرمائش برادر مکرم مولانا محمد عبداللہ محمدی صاحب انہوں نے پوری کر لیے، توجہ دے نال تشریف رکھو، اللہ قدم قدم تے تہاڈی حفاظت فرما۔ سائیں دے نواسیانو لکھاں سلام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ سائیں دے نواسیانو لکھاں سلام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ بچڑا کرار دا تے جایا بطول دا گے، نامنے دے نقشے والا جانی رسول دا گے۔ بچڑا کرار دا بطول دا گے، نامنے دے نقشے والا جانی رسول دا گے، نامنے دے نقشے والا جانی رسول دا گے۔ خود ہی نبی نے رکھیا جس دا گے نام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ اور ایتاں دی لوری دے میں جھولا جھولا بے زہرا، دودھ وی جنانو وضو کر کے پیلا بے زہرا۔ ایتاں دی لوری دے میں جھولا جھولا بے زہرا، دودھ وی جنانو وضو کر کے پیلا بے زہرا، دودھ وی جنانو وضو کر کے پیلا بے زہرا۔ کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھاں، کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ اور حسن و حسین ابو بکر عمر نو پیارے، سارے صحابہ کو لٹے وظیفے بارے۔ حسن و حسین ابو بکر عمر نو پیارے، سارے صحابہ کو لٹے وظیفے بارے، سارے صحابہ کو لٹے وظیفے بارے۔ ہس ہس قبول کی دے تحفے تمام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ اور زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا، کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا۔ زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا، کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا، کربل دی گرمی کی میں نازک بدن نو تلیا۔ سر پہ اٹھائے سارے دکھڑے علام لکھاں، علی مقام لکھاں، صبح تے شام لکھاں۔ اور پھلاں تو سونے چہرے خون چ رنگین ہو گئے، خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے۔ پھلاں تو سونے چہرے خون چ رنگین ہو گئے، پھلاں تو سونے چہرے خون چ رنگین ہو گئے، خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے، خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے۔ قاتل تے لام لکھا برا
انجام لکھا قاتل تھے لام لکھا برا انجام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا اور کٹ کے 72 پاویں مائیاں نہ باغری آیاں کٹ کے 72 پاویں مائیاں نہ باغری آیاں خیمے دے اندر رہیاں ایگن جو زہرا جائیاں خیمے دے اندر رہیاں ایگن جو زہرا جائیاں خیمے دے اندر رہیاں ایگن جو زہرا جائیاں بی بی دے وال کھل گئے بی بی دے وال کھل گئے جھوٹے الزام لکھا بی بی دے وال کھل گئے جھوٹے الزام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا علی مقام لکھا صبح تے شام لکھا